بلا تاخیر اساں مشاعرے کی طرف آنے ہیں۔ سب تو پہلے احمد حسن پرسوز بخاری بہوئی معروف نائے سادے احمد پور شرکیہ دا آپ دا مہک ذات کلام سنا انہاں مکتا ہے اور یہ مکتے دے نال انہیں دے فرزند ارجمان کو میں اتھا سٹیج دوستے دعوت دے سا کہ میرے پرسوز پورہے کو لگ رنگ بنے میرے پرسوز پورہے کو لگ رنگ بنے میرا غیور سائیں بڑھ لکھاری بنے بہوئی سونے لکھاری ہیں گزارش کرے ساتھ سائیں غیور بخاری سائیں سے خدمات کہ اپنا کلام پیش فرمامیں جناب غیور بخاری بسم اللہ الرحمن الرحیم عزیز دوستو بزرگوں بھراوو السلام علیکم مشاعرے دا آغاز کی گئے پہلا شاعرہ گزارش ہے کہ ہر محفل دے کو جاداب ہوں دیں تو سا مشاعرہ سنانا ہو میں گزارش کیا کرنا کہ تسا اگر میرے شعر سمجھ آونے لفظ سمجھ آونے تو میرے نال ضرور بولے سو حیدری صاحب اگر محسوس نہ کرو تو ادھر تشریف کرو کہ قبلہ کمبتے پکتے کبارے کو محسوس کر میں اے شعر شعراء کرام کی نظر کرے ساں کہ کمبتے پکتے کمبارے کو محسوس کر کمبتے پکوان کمبتے دعائیں دی کر ہوچ کرے ڈھے گئی زندگی بھوئے اٹھے تات موسم دی کر یا ہوائیں دی کر لب و رخسار دیئے کہانی مکا گال کہیں دی جفانا وفائی دی کر وقت دی کر بلاوچ خدا واسطے گال کر سکتا ہے تاری دائی دی کر اے پی سگی تو فقط اتنا احسان کر اپنے لہجے بٹا غم دی ارداس دے اے تو ادب ساز دھرتی دا فنکار ہے کہیں دی غیرت جگہ کہیں کو احساس دے کہ تو ادب ساز دھرتی دا فنکار ہے کہیں دی غیرت جگہ کہیں کو احساس دے کہ گونگی ہر سوچ گونگا تخیل تیرا گونگے الفاظ گونگے اشارے تیرے میں منے دا عدب دا سمندر ہی میں کم دے دستن مگر کیوں کنارے تیرے میں منے دا عدب دا سمندر ہی میں کم دے دستن مگر کیوں کنارے تیرے اے سوچ صحیح کیوں نظر باز دنیا دے بچ ٹھیک ہے محدود رہ گئے نظارے تیرے اے خوف تو کم دی حسرت دا احساس کر کم دے جس میں کلوڑ انسارے تیرے خوف تو کم دی حسرت دا احساس کر کم دے جس میں کلوڑ انسارے تیرے کہ کہیں دے نندرو نینے کچھی نے سما خواب لکھ نال خوابے دی تعبیر لکھ اے پھر آگے تائیں دھرتی دے سینے اٹھے اپنے لہو نال غیرت دی تفسیر لکھ کہ ساتھوں اپنی تباہی دا احساس نہیں سنا ساتھوں اپنی تباہی دا احساس نہیں سوچ اے ہے جو نسلیں دا کیا تھی منے ترہ دی تلخی تے پانی دا مسئلہ ہوتی پانی ملسی یا بات پر کیا تھی منے وقت بے رحمتی عدالت دے وچ بال قیدی حسن یا رہا کی بنے اے پوتر چاپک جھلے سن کا پرواہ نہیں لوکتا اے ہے جو کہیں بے ردات بنے پوتر چاپک جھلے سن کا پرواہ نہیں لوکتا اے ہے جو کہیں بے ردات ہی بنے اے خوف اے ہے جو حاکم دے دربار وچ ہاتھ لاون دا قصہ ختم تھی ویسی اے ہاتھ اٹھے سو دا ہاتھ نہ سلامات حسین سر اٹھے سو دا سر بھی قلم تھی ویسی کہ موج مقبل دے وچ ہے کریں دوستو انتہائی توجہ کرے سو شعراء کرام کہ موج مقبل دے وچ ہے کریں دوستو زندگی دے جنازے اٹھی دے نہیں تھا اے کوئی تو بے موت مردن غریبی ہتو کوئی تو بر مر کریں روز جیندے نہیں تھا زخم سینے دے جتنے بھی گہرے ہوئے جھیڑ کے جھل جھل کے بھی لوگ سیندے نہیں تھا وہ کہیں دے بالے کو فاقے پناہ کر دیتے کہیں دے کتے بھی پہ کھیر پیندے نہیں تھا کہیں دے بالے کو فاقے پناہ کر دیتے کہیں دے کتے بھی پہ کھیر پیندے نہیں تھا وہ سچ رہے ہیں شرابہ دی
میں کو اکثر نچایا ویندے کہ کیا سوچی جے زمانے دے افکار تے کیا لکھی جے زمانے دے کردار کو وہ وقت اندھے مزاجیں دا مالک جو ہے پاک بدھیں دے ہمیشہ زردار کو وہ اندھی مرضی ہے بے جرم پھاہی لاوے یا سزا نہ دے وے کہیں سزاوار کو خودکشی بزدلی ہے مگر دوستا گل گلے نہ بدے تیز تلوار خودکشی بزدلی ہے مگر دوستا گل گلے نہ بدے تیز تلوار کو اے چوک دی چوکھٹ تے نندروک نینو سنو توڑے سوچن دا کوئی نہ جواب آمنے اے تساں خاموش راستہ رب دی قسم توڑے سر تے ولا ہے قضاب آمنے آخری مصدر کہ تساں زردار دا ہاتھ چکے دے نیوے اے تساں زردار دا ہاتھ چکے دے نیوے چاٹ پلری ابو سے جھکا دے دے ہو اے اُنی مرضی لطاری اجاری بنے اگال مردی ناسلو بلا دے دے اے اُنی چہرے دے جے کر جلالا بنے اپنی پگڑی لہا کے بھکا دے دے ہو کہیں دا کچھ نہیں کریں دے خدا دی قسم اپنی غیرت جان دھجا اڑا دے اے کہیں دا کچھ نہیں کریں دے خدا دی قسم اپنی غیرت جان دھجا اڑا دے ہو اے ہوتا ایسی مکانے دے وچ لا کے رہی ہوتا ایسی مکانے دے وچ لا کے رہی